منگواون جوڑے جنت وچوں منگواون جوڑے جنت وچوں تے محبوب دی آل کو چھک دی ہے لج پالن کم ہے لج پالاں دا رحمت لج پال کو چھک دی ہے جہیں بال دی انگے لنبی پکڑن جہیں بال دی انگے لنبی پکڑن جو بولے بال کو چھک دی ہے چھت ہووے آمر کعبے دیا آزان بلال کو چھک دی بے شک سبحان اللہ چھت ہووے آمر کعبے دیا آزان بلال کو چھک دیئے گھن یزل کنو اللہ عباد تائیں بے مثل نماز حسین دیئے پڑھے کوئی قرآن ایمان والا لگ دی آواز حسین دیئے کائنات کونین کیا رب دی کل قدرت بھی من گھن دی ناز حسین دیئے کائنات ظفر جوش ہے ہر چیز نیاز حسین دیئے سبحان اللہ کون حسین جیند ناز نماز غالب ہم جیند ناز نماز غالب ہم پیتا پاک بطول دا کھیرے او شبیرے جیندہ درزی دایا جبریل ہوئے بڑا کل کائنات دا پیرے او شبیرے اے مارا جل بہرے نہ دماتی ہے مارا جل بہرے نہ اے مارا جل بہرے نہ دماتی ہے کائنات دی جاگیرے او شبیرے جہمات کو ملگن مار دیتے پرو سوز روائی تقدیرے او شبیرے سبحان اللہ سبحان اللہ میرے نہایت ہی واجب الاحترام علماء کرام مشایخ اعظام آج دا سونا پروگرام ذکر اہل بیت پنجدر پاک دے ذکر پاک واسے کٹھے تھے ہیں اور اے آستانہ ہے جتھے میرے سونے نبی دی آل دی محبت در سے مل دے یقیناً اگر صحیح طریقے کتھائیں عالم دی قدر ہوں دیئے تو میرے مرشد آستانے تے ہوں دیئے اگر سید دی صحیح قدر ہوں دیئے اس دور دے اندر تو بھی میرے مرشد آستانے تے ہوں دیئے تو آج الحمدللہ میں مختصر وقت دے اندر عرض کرے ساں کہ سکو الحمدللہ پنجتن پاک نال پیار ہے تے پنجتن پاک ہن کون توجہ ہے یہ پنجتن پاک دے منن والے ہونا حق چار یار دے بھی منن والے ہیں تے پنجتن پاک دے بھی منن والے ہیں میرے آقا دے غلاموں کون پنجتن پاک جیمل رب العالمین نے یہ آیات مقدسہ نازل فرمائیے میرے آقا دی ازواج دے حق دے اندر یقیناً اے بھی اہل بیت تو رب العالمین دا قرآن پیادہ سندے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ اللہ تعالیٰ فرمائے دے میرے محبوبہ اسا تو نے اہل بیت کنے ہر رجس ہر ناپاکی دور کیتی ہے جے میں لئی
یہ آیات مقدسہ نازل تھئیے میرے آقا مسجد نبی پاک دیرہ لا دیتے اور میں نے جاؤ صحابہ میرے علی کو بھی ساڑھا وہ کون علی جد بازو کو پکڑتے میرے نبی فرمایا من کن تو مولا ہو فہذا علی مولا لوگو جیندہ میں مولا استا علی مولا نہیں واسطے مولا دا لقب میرے آقا دیتے فرمایا جاؤ سیدہ طیبہ طاہرہ عالمہ حافظہ خاتون جنت کو بھی صدتے گھنو جیملے میرے آقا دی بیٹی ہے سیدنا فاروق اعظم فرمینے میرے آقا کھڑے تھی تے اپنی بیٹی دا استقبال بھی کیتے اتھاں دوتے بوسا دیتے فرمایا فدا کا ابی و امی فاطمہ فاطمہ میرا ابا بھی تائیں تو قربان ہوئے میری اماں بھی تائیں تو قربان ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری قربان جمع ساری کہناتا دی آقا ساری اماں بابا تائیں تو قربان ہوئے قربان جمع حسنین دی اماں تو دیکھو میرا نبی فرماوے فاطمہ میری اماں بابا تیرے تو قربان ہوئے اون بی بی دا مقام کتنا ہے جیملے آگئے انہوں جناب امام حسن آگئے ایک گوڑے تے امام حسن بہ گئے بے گوڑے تے امام حسین بہ گئے سبحان اللہ یار کتنا مقام ہے اے اس دے ویڑے دی گالے آج ناز دی گالے جناب پیارے آقا دا پیارا یار جناب علی موجود ہے سیدہ طیبہ طاہرہ خاتون جنت دو امام حسن ترے امام حسین چار تے پنجواں میرے آقا دی ذات ہے قربان جامع مدینہ طیبہ ہے میرے آقا مزدمل والی چادر کھڑائیے سبحان توجہ ہے دل تھردہ پہ جو پنجتن پاک دا ذکر کی میں سننی کریں آپ پنجتن پاک دا ذکر سننے تے اہل سنت تو سن میرے آقا نے مزمل دی چادر کھنڈائیے یا چادر کھنڈاتے نہ ساریاں کو چادر دے ویچ کھنڈن تے یہ آیات مقدسہ تلاوت فرمائیے رب دی بارگاہ وچ ہاتھ بھی اٹھن تے یہ آیت پڑھئے انما یرید اللہ لیذہب عنکم الرجسا اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ سبحان دل تھردہ بیداک چا سبحان اللہ اے چادر تطہیر دی ایک کج تطہیر دا ہے لوگ آدن پردے لہ گئے نا رب دی قسمے جنہ دے سر دوتے کج تطہیر دا ہوئے جائے ملے میرے آقا نے یہ دعا منگیے ایمت اہل بیت حضور دی ازواج نہ سے کتی قرآن تو ازواج اہل بیت تے میرے نبی دی دعا تو میرے نبی دی اولاد اہل بیت بے شک سبحان پنجتن پاکے گھرانا بڑا عظیم ہے جڑی چادر اج سرد تے آ گئی ہے اج یہ حسین ہے کرب و بلا دی سرزمین ہے ایک وقت ہے جو مدینہ طیبہ ہے ناز ہن ناز کریں دے ہن اسلام ناز برداشت کریں دا حضور دے کندھیاں تے کھیڑیں دا سجدہ لمبا تھی میں دا اج کرب و بلا دی سرزمین 72 تن میرے پیر حسین دا شہید ہو گئے انہوں 22,000 فوج دا لشکر ہے انہوں میرے نبی دا کلہ نواسا موجود ہے توجہ ہے دل تھردہ پہ جاکتا سبحان اللہ کرب بلا دا نا سننا سوکھ ہے یارو گال کرنی سوکھی ہے وہ دشمن دے تیران دی بارش دے اندر دین اسلام دی گال کرنا کم حسین دا ہے ایمت دے لوگاں بڑے بڑے دعوے کیتن امامت دے دعوے بھی کیتن لوگاں خلافت دے دعوے بھی کیتن نبوت دا دعوی کیتے خدای دعوی کیتے آج تک کہیں حسین ہومن دا دعویٰ نہیں کیتا دعویٰ نہیں کیتا سبحان اللہ کیونکہ حسین عام نہیں مندہ حسین ہوں دے جے کو سب کچھ قربان کرنا پوے دین دی خاطر آج میرے مرشد حسین سیدہ طیبہ طاہرہ عالمہ حافظہ اون محمد دی امی نال مشورہ پہ کرنے سبحان اللہ سبحان اللہ کرب و بلا دی سرزمین وقت نہیں جو میں مکمل شہادت واقعہ بیان کر رہا آپ فرمائیں بی بی جی میں پہلے صبر دکھایا
بی بی جی میں آن محمد دی شہادت صبر کی تئی جی میں 18 سالہ دے علی اکبر دی شہادت صبر کی تئی ان یزیدی فوج دا مطالبہ یہ ہے پیا حسین اگر بیعت کریں نہ سارے مرات بھی دے سو بیعت کریں نہ تو سارے امان بھی دے سو بیعت نہیں کریں دا بل تیار تھی ون قربان جاواں امام علی مقام نے جڑا یا گل کی تے سیدہ طیبہ طاہرہ خاتون جنت دی لخت جگر عرض کریں دیا میرا ویر حسین جنا اچھا نال نبی دیا ظلفیں کو مہارا بنے دا ہمیں اے ہاتھ کٹیج تو سکتے ہیں کہیں پلیت دے ہاتھوں تے ہاتھ آ نہیں سکتے بے شک سبحان وقت میرے پیر حسین نے جڑی گل کی تھی پوری توجہ کر عاشق نے ترجمانی کی تھی فرمایا بن خون نو حسین دی بارش دے اسلام دا گلشن سک دے میں دیکھ اسلام دی توہین آیا کڑا دل بھی حسین دا دکھ دے بن قتل کی دے تیرے ویرن دے نہیں اصل یزیدی رک دے جنہ کھیر بطو دا پیتا ہے نہیں اگے بھی یزید دے جھک دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری کیونکہ کھیر بطول دا پیتی ہے آفر من وال بی بی خیال کرنا لوگ سٹے جاتے این آکھانا پردے لہ گئے ہن پرکے لہ گئے ہن بی بی یاد کرنا فرمایا دے دے سرتے چاہتر امڑی دی ماشاءاللہ شہادہ سن حسین دے غلامہ کنے ذکر حسین سن ادب دے نال سنی گھرانے کنے فرمایا دے دے سرتے چاہتر امڑی دی تے میرے سر نانے داتا جے اسوارس ہیں دوہیں نانے دے ساڑے گل اسلام دلا جے اے بھی صلاح میری اماں دی جائیا نہ تھیوں کہیں دے محتاج میں سر دینا تو صبر دکھا اسلام دا خاص علاج سبحان اللہ سیدہ پاک بی بی آدھے ویر حسین میں یوں جیا صبر کرتا دکھیتا وہ دنیا کو پتہ چل سی ایمان سے جنا میرا مرشد کرب و بلا دے میدان میں چگے سیدہ طیبہ طاہرہ عالم حافظہ تطہیر دی چادر والی دا صبر سن سبحان اللہ پردہ دیکھ آخری گل کرنا انشاءاللہ ایمان تازہ فرمایا کوئی بھین گوارا کر نہیں سکتی اتے سامنے کسون بھرادا بامیں جتنی پردے دار ہوئے نہیں رہدا ہو شریدہ کل ستر قدم دی ویتھی آئی تیری حق صدا چنے زہرادا نہیں خیمے و قدم بہر آیا وہاں حوصلہ آن دیماد سبحان اللہ میرے نبی دے غلامو نمازہ پڑھنیا سوکھین مسجد بارو شریف دے آستانے تے نماز پڑھنی سوکھیے کعبے وچ نماز پڑھنی سوکھیے مدینے وچ نماز پڑھنی سوکھیے وہ 22,000 تیران دی بارش کے اندر کرب بلا دی سرزمین تے جیڑی نماز حسین پڑھیے یا نماز بہو اوکھیے اے نماز حسین ادا کی تھی عاشق نے پورا منظر پیش کی تھے فرمایا انہیں پڑھی نہ نماز یعنی اور جی میں پڑھی تا نماز حسین نماز ہے نماز یادا تے نماز دا ناز حسین سجدے بلا یادا ساجد اتے بے اندا حسین انفی اسرا نماز
راز والا کھولیا راز حسین سبحان اللہ حسین سارا گھرانہ دیتے نماز بچائیے واہ واہ بے شک قرآن دی تلاوت بچائیے حسینی ہے تا حسینی فکر بھی رکھ ہمیں جتنی تکلیف آوے نماز بھی ادا کرنی ہے قرآن دی تلاوت بھی ادا کرنی ہے الحمدللہ 10 محرم کو اے پہلی تو گھن کے 10 تک اہل سنت ہاں قرآن بھی ہے تے نماز بھی ہے اللہ تعالی شاستانہ عالیہ کو آباد اور شاد فرماوے آمین وآخر دعوی